کرنی ہے، آپ کے بچے کیسے سکور ہو سکتے ہیں، کوئی ان کو گائیڈ کرنے والا بندہ ہی نہیں ملا۔ باہر کے ملک میں تو جانور کے گلے میں بھی پتہ نہیں ڈالنے دیتے، وہ کہتے ہیں جانور بھی اپنی مرضی سے چلے پھرے، اگر جانور سڑک پار کرے تو گاڑیاں کھڑی ہو جاتی ہیں، یہاں بندہ سڑک پار کر رہا تو گاڑی اس کو مار کے گزر جاتی ہے، مگر کسی آدمی کا احترام ہی نہیں رہتا۔ آج کتنے مسلمان انسانیت نام کی چیز نہیں۔ خدا کے لیے میں آپ سے اپیل کرتا ہوں اپنے بچوں کو سمجھایا کریں کہ یہ برف باری میں باہر جائے گا، آپ کو پتہ نہیں ہے کہ ادھر کسی کا کنٹرول نہیں ہوتا۔ اللہ جاندہ کائنات سردار نبی نے 1.5 سال کا پتر جوڑی چپایا ہے، سن لو ذرا دھیان نال، اللہ جے بخش دے تے تینوں مشکل کوئی نہیں، صحتاں دے تے تینوں مشکل کوئی نہیں۔ اور میرے بچے کنے بیٹھے نے جڑے ماں باپ دی بیماری کو اپنی بیماری نہیں سمجھدے، آندے سویرے تینوں ہسپتال لے جان گے، اے سن ذرا 1.5 سال دا پتر 18 مہینے دا پتر میرے نبی نے جوڑی چپائے، اللہ جے بخش دے تے تینوں مشکل کوئی نہیں۔ بھائی منور کیسا منظر ہوئے گا، کائنات دے سردار نبی دا اے آخری پتر ہے، 18 مہینے آندا ہے، حضرت میرا ابراہیم دا نام ہے، سیدہ ماریا دے پیٹ وچوں اللہ پاک نے اپنے نبی نو آخری پتر عطا کیتا ہے۔ میرے نبی نے جوڑی چپایا، بیٹا توجہ میرے ول، 18 مہینے آندا پتر 1.5 سال دے عمر باندھی پئی ہے، میں صدقے جاواں بٹوی صاحب 1.5 سال عمر باندھی کائنات دے سردار نبی نے اے جوڑی چپایا ہے، اللہ جے بخش دے تے تینوں مشکل کوئی نہیں۔ اچانک میرے نبی دے پتر نے آخری ہچکی لئی، میرے محمد دی گود خالی ہو گئی، اللہ تے نبوت دا باغ ہمیشہ دی صاف کرنا چاہتے تھی، کل کوئی نہ کہے اوتھے میرے پتر دا اوتھے میرے نبی دا پتر انج کردا سی، اوتھے میرے محمد دا پتر انج کردا سی، اوتھے میرے نبی دا پتر انج، لوکی یہ نہ کہن اللہ پاک نے نکے نکے بچے واپس لے لے، جویں میری بہن دے کولوں اکلوتا پتر سبحان واپس لے لیا۔ او لوگو کل سنیا جے دھیان نال، ایک پتر نال ماپیاں نوں بڑیاں میتاں ہوندیاں نے، پر کچی وڈے اونوں روک کوئی نہیں سکدا نا، نہیں موت کسے نوں چھوڑ دے دے۔ میں بخاری چ پڑھیا ہے میرے نبی اینا روئے داڑھی ہجما نہ بھج گئی، آپ فرماندے نے ایک سیاپی آیا سونیا تسی بھی اینا رو رہے جے، آپ فرماندے نے تیرا دل نرم نہیں تے میں کی کر سکتا وے، 18 مہینے دے پتر دیاں اجے میرے نبی نے کمائیاں نہیں کھادیاں، اجے میرے نبی نے ابراہیم دے باغ نہیں ویکھے، اللہ دی قسم اٹھانا خلیل صاحب، ماپے لال چان پتر نہیں پال دے، ماپیاں دیاں پیار والیاں محبتاں ہوندیاں نے، اولاداں دے سکھ ویکھنیاں میتاں ہوندیاں، 18 مہینیاں دا پتر میرے نبی آندے ابراہیم اگر تیری جدائی تے کوک مارنی جائز ہوندی ایسی کوک ماردا، یعنی مکے والیاں دی نصیحت ہو جاندی، اے دنیا والیاں دی نصیحت ہو جاندی، پر ایسی کوئی بات نہ کراں جنہ عرش والا ناراض ہو جائے۔ کہ کوئی گل کراں گا سنو، الذین اذا اصابتهم مصیبۃ قالوا انا للہ و انا الیہ راجعون۔ میں اللہ نے کلیا باقر رحمت اللہ علیہ جو دادو کے گزرے نے، انہاں دا جوان پتر فوت ہو گیا، پنجاب دا بڑا وڈا مدرسہ میاں باقر رحمت اللہ علیہ بڑے وڈے عالم گزرے نے، پاکستان کے عالم دین جانتے نے، میاں صاحب اپنے پتر دے جنازے تے کھڑے نے، سنیا جے دھیان نال میرے بھائی سبحان بخش دی والدہ تے انہاں دے میرے میرا مامے دھیان نال سنن، حسن بخش صاحب دوسرے جناب گمن صاحب جن دوست احباب بڑی وڈی گل سنن لگا ہے، کہندے نے میاں صاحب دے پتر دی لاش جدوں منجی تے رکھی، او ایک گل یاد رکھیا جے پترو، باپے تے جے چڑھن تے خوشیاں مان دے جے پتراں نوں موڑیا تے چکنا پے جے سیدھا لاشاں وڑ چلدیاں نے، باپیاں دے مان ٹوٹ جاندے نے، بڑھیا باپیاں دے لکھ ٹوٹ جاندے نے، باپیاں دیاں کمراں ٹوٹ جاندیاں نے، او جنہ لاٹھی بننا ہوئے انہاں نوں موڑیا تے چک کے قبراں چ چھڑنا بڑا اوکھا ہوندا ہے۔ اے لفظ بڑے وڈے نے، سنو دھیان نال،
نہیں اما اللہ تیرے تے راضی ہو گیا ہی نہیں پہنے تو پتر دے نام دی مسجد تے پیسہ لا دیتا ہی ایڈی سونی مسجد بنا دیتی ہوں پتر واسطے کہ اللہ میں تیرے تے راضی ہے میں اپنے پتر دی جائیداد تیرے نام لا دیتی ہے تو نہیں دیتا سی تیرے نام لا دیتی ہے ویڈیو کل بڑی وڈی ہے سنیا جے موت کسے نوں چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دی اوے بھراواں تے بڑے بہناں دے مان ہوندے نے اوے ویڈیو باپ مریا ہوئے ماں مری ہوئے بہناں ویر دا بوا ہوندیاں نے پر جنہاں دے بھرا مر جن سبے پیڑاں نے مندیاں پر مندے بھراواں دے پیڑ او بہناں کیویں جیوندیاں مر کے جنہاں دے ویر اوے پتر موئے نہیں بھولدے ناصرا پاویں ہو کے مرن فقیر جدوں سبحان دے ہانیاں دے ویاہ ہون گے اما کہہ گی وے پتر تیرے ہانیاں دے جنجے چڑھ گئے نے میرے ہانی دے پتر ہو گئے نے میرے پتر دے ہانیاں دے پتر جنجے چڑھ گئے ماپے عمراں ویکھ ویکھ کے تیرے بیلی ویکھ کے جی لیندے نے لفظ بڑے وڈے نے میں سدکے جاواں نہیں موت کسے نوں چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے مکھ پیاریاں ولوں موڑ دیجے اتھوں کلے ہو گئے چوڑے نے کھیاں ہتے پتر توڑے نے جوان پتر دنیا تو جان میں ویکھیا مٹیاں پارے ہوندے نے باپ چھوٹی نہ انگوٹھی لائی اینج کر کے پھولی لا کے مٹی پارے بابا خیر نا آدھے پترا واریاں میریاں سی ملی تو جانے اٹھے باپ دا قبر کھول کے پترا واریاں میریاں سی ملی تو جانے اٹھے باپ دا قبر کھو کے لے جانے تو کلے ہو گئے جوڑے نے کئیاں بندے اب میرا کام ہے نہ سونا نہیں میرا بابا میرے تو بھی بہتا سونا سی پر جدوں میں قبر دی مٹی پڑا تے شیر پڑھ 25 سال ہو گئے نے اوے پترو تینوں بابا دے ہتھاں دے مکان مل گئے تینوں بابا دے ہتھاں دیاں کوٹیاں مل گئیاں تینوں بابا دے ہتھاں دے کارخانے مل گئے 25 ورے ہو گئے اجے تک بہناں بھراواں دے بیاہ بھی مکمل نہیں اجے تک نہ سمجھ نہیں گئے سارے بھراواں دے مکان بھی مکمل نہیں تسی کہو گے ایڈا مشہور ہو گئے پھر بھی مکمل نہیں ہاں میرے بچوں جڑی منزل دے باپ چھڑ کے جاندا ہے اس منزل تے پہنچن واسطے عمر لگ جاندی ہے میں اس لیے کیا کرنا لفظ بڑے وڈے نے سمجھاوے تے روندے آویں کہ شریک وی بوئے ٹولے دے بن ماواں دے کاوی ٹکڑے کھول اب کنے چاچے تائے بیٹھے سر تے پیار دیندے سی تڑ سر تے سب جھوٹے کوئی چاچا دسے میں بھتیجی نوں دین جانا ہے کوئی تایا دسے میں بھتیجیاں نوں سکولے پڑھانا جتھے میرے بچے پڑھدے نے کوئی دسے تیری سسا میں نے مار دی ہے یہ بھی ساؤنڈی تیرے پچھلے کیوں نہ